الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واصطنعتك لنفسي وفي مقام آخر ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين الصلاة والسلام عليك يا سيدي يا راحة العاشقين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صدر محفل خطیب اہل سنت مجاہد اہل سنت استاذ العلماء مفتی محمد رمضان احمد چشتی صاحب صوفی باصفا استاذ العلماء محسن اہل سنت حضور قبلہ پیر رضا الرحمن شاہ صاحب زیدہ مجدہ دیگر علماء کرام طلباء کرام مہمانان گرامی معزز سامعین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثناء بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سانو سب نو اس دفتے عمل کرنے دی توفیق عطا فرمائے دوستان گرامی آج دی روحانی وجدانی ایمانی مبارک محفل پاک دا اہتمام انسلام ملک محمد نواز صاحب عرف ملک مٹھو صاحب نے اپنے بیٹے دی ولادت با سعادت دی خوشی دے اندر اس مبارک محفل پاک دا اہتمام فرمایا ہے دعا ہے اللہ جل شانہ دی مقدس بارگاہ دے اندر اللہ جل شانہ اس بچے نو عمر خضری عطا فرمائے اور اہل حق علماء حق دا غلام بنائے
اور رسول کریم صلی اللہ علیہ وسلم دا سچا تابعدار بنائے اور سب مسلمانوں اپنی خوشیاں دے اندر اسی طرح ہی اللہ رسول دی خوشی نے ملوز خاطر رکھنے دی توفیق عطا فرمائے۔ مبارکباد دے مستحق نے ساڑھے بھائی دوست، اور الحمدللہ انہوں 4-5 سال ہو گئے نے ساڑھے پڑوس دے اندر تشریف فرمایا مدرسے دے۔ اساں انہوں خوشی دے اندر یعنی اللہ جل شانہ دی طرف کو خوشی فضل ہویا ہے، انہوں اساں نافرمان نہیں ویکھیا، یعنی خوشی نو نافرمانی نال کر دیا نہیں ویکھیا۔ اللہ تعالیٰ مزید توفیق بخشے، محمد عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ مزید شریعت مصطفیٰ دا تابعدار بننے دی توفیق عطا فرمائے۔ دوستو میں تہاڈی بارگاہ دے اندر تھوڑے وقت دے اندر جس موضوع تے ہم کلام ہونا ہے، بے مثال موضوع اور بے مثال مرد حق دا ذکر خیر، جنہ دا نام سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، یہ ماموں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہیں، یہ آپ کی شان ہے۔ اور بھی انہاں دے فضائل دے اندر بہت کچھ آیا ہے۔ اندہ ذکر صالحین تنزل الرحمہ، بزرگ فرماؤندے نے اللہ دے پیاریاں دا ذکر ہوئے تے اللہ دی رحمت نازل ہوندی۔ چونکہ محرم شریف دا مبارک مہینہ اپنی برکتاں، اپنی رحمتاں، اپنے فیض و برکات سمیٹ دیا ہویا ساڑھے تو الوداع ہویا ہے، اور اے سفر شریف دا مہینہ چڑھے ہے جس دے اندر بہت سارے اللہ دے ولیاں پاکاں دا وصال شریف ہویا ہے، یعنی یہ ولیاں دا مہینہ ہے، اللہ دے پیاریاں دا مہینہ ہے۔ تو میں اسے مناسبت نال الحمدللہ یعنی سمجھ لو بھی 1 2 یا 3 سفر شریف دی ہوئے گی، تو اللہ تعالیٰ نے میں نے موقع بخشیا کہ میں بیان جناب دی بارگاہ پیش کر رہا ہوں۔ دوستان گرامی، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ رسول کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندروں گزر رہے سن، مدنی فرمایا اور ساڑھے ماموں آ رہے ہیں، اے شان وکھری۔ اور سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے اس یار حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ واسطے دعا فرمائی کی، اللہم استجب لسعد اذا دعاکا، فرمایا اے اللہ میرا سعد تیرے کل جو بھی منگے انہوں عطا فرما دے۔ دعائے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نتیجہ، اور آقا نامدار صلی اللہ علیہ وسلم دا اپنے یار واسطے یہ دعا فرمانا انج اللہ نو قبول ہویا ہے۔ میں صرف وہ چند گلیں تو اڈی بارگاہ پیش کرنی ہے کہ سیدنا سعد بن ابی وقاص نے جو بھی زبان شریف چکڑے ہے اللہ پوری فرماؤں دا رہے ہے۔ بولو تو صحیح نہ یار دوستو، معلوم ہویا کچھ ایسے اللہ دے بندے ہوندے نے کائنات دے اندر، کچھ ایسے اللہ دے بندے ہوندے نے جڑے منہ وچوں کڈن اللہ پوری فرما چھڑدا ہے، بلکہ روایتاں وچ آوندا ہے میرے کچھ ایسے بندے نے اللہ دے قسم کھا لین، بول تے صحیح نہ، یعنی اللہ دے ذمہ ہو جاندا ہے کہ انہاں دی گل نوں پورا کیتا جاوے۔ یہ انہاں لوکاں وچوں ہی نے سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، اور الحمدللہ ثم الحمدللہ، چلو رہن دینے ہیں نہیں دس دا، بولو ذرا ذوق نہ۔ تو دوستو میں آپ دا ذکر خیر کرا، میں پلید دی زبان اس قابل نہیں، لیکن
پھر ہوئی گل ہے کہ اللہ دے پیاراں دا ذکر خیر کیتا جاوے سنیا جاوے تے رب دی رحمت نازل ہوندی اس نظریے نال اے سوچ عقیدہ ہتھاں دا کاسا بنا کے دل دا کاسا بنا کے کہ یا اللہ اپنے محبوب دے اس مرد کلندر دے ذکر خیر دا صدقہ میں مجرم پلیت جانور تو بدتر نو رب سونے ہدایت کاملہ عطا فرما دے سب مسلمانوں ہدایت کاملہ عطا فرمائے دوستو حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جیڑی بھی دعا فرماؤں دے سن اللہ سونا لتواڑی بارگاہ دے اندر پہلی گل او میں آپ جدو گورنر بنے نے یعنی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے آپ نو کوفے دا گورنر بنایا یعنی ملک شام دا توجہ نہیں فرمائی نے تو اس دوران جیڑی آپ دے منہ شریف چو گل نکلی وہ تواڈی بارگاہ چ پیش کر دیاں جے تواڈا ذوق ہوئے بس چند گلاں کرنیاں نے یعنی صرف ذکر خیر کرنا مقصد ہے موضوع تانوں پتہ ہے پھر اون دے واسطے تڑکے دی لوڑ ہوندی تو اے تڑکے تو بغیر موضوع ہے بولو ذرا ذوق نال انشاءاللہ العزیز اے بھی اپنا ہی سواد دے وے گا تسی گلاں سنو گے تہاڈا دل آکھے گا کہ یار پہلی باری آج سننے پے ہیں سناواں قرآن ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماؤندا ہے وَاسْتَنَعْتُكَ لِنَفْسِي میرا رب العالمین جل شانہ فرماؤندا ہے حضرت موسیٰ کلیم علیہ السلام بارے اے کلیمہ سا تانوں اپنی ذات واسطے پیدا فرمایا ہے وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي اے کلیمہ سا اپنی طرفوں تواڈے وچ محبت رکھ چھڈی ہے جیڑا تانوں ویکھے گا ویکھدا ہی رہ جاوے گا اے آیا کریمہ سناؤن دا مقصد ہے کہ سیدنا موسیٰ کلیم کے حق دے اندر نازل ہوئیاں لیکن دسنا چاہنا وا کائنات دے اندر ایسے بھی اللہ دے بندے ہوندے نے جنہاں نوں رب سونا اپنے واسطے ہی پیدا کردا ہے اور اپنی طرفوں ایسی محبت ایسا ذوق رکھ چھڑدا ہے قسم خدا دی کر کے آنا وا انہاں تو نہ دور ہون نو جی کردا ہے انہاں دا مکھ نظر آ جاوے جی کردا ہے بندہ ویکھدا ہی رہ جاوے ادھر ویکھ ایسے لوکاں وچوں ایک بندے مرد خدا سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دے ماموں نے اور انہاں دی شان دے اندر بہت ساریاں روایات لبدیاں نے ادھر ویکھ لیکن وقت دے پیش نظر وقت دی قلت دے پیش نظر نا چیز آپ دا ذکر خیر کو جس انداز وچ کردا ہے کہ جدوں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار کو کوفے دا گورنر مقرر فرمایا تے کچھ بندے آ کے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی شکایت کیتی کی آخدے نے اے فاروقہ سعد ساڑھے نال انصاف نہیں کر دے اے سن کے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے خفیہ طور تے کچھ بندیاں کوفے بھیجیا انہاں دی شکایت سن کے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے خفیہ طور تے کچھ بندیاں مقرر فرمایا او چلے گئے جا کے مسجداں دے اندر مختلف مساجد دے اندر پوچھ دینے دسو سعد کجدا ہے اور جس بندے کو چھوڑا کر ساتھ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بڑے اچھے انسان ہیں بڑے پیارے انسان ہیں سب کوئی دس دے رہے توجہ فرما ایک دنوں نبی لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم نے یار جنہ سید تعالیٰ عنہ نے خفیہ طور ابو سادہ نامی بندہ ٹکریا آپ نے انہاں بھی پوچھیا اندے کولوں بھی سنا حضرت سعد بن ابی وقاص کیسے نے
کیا انہاں دے کردار نے کیسے بندے نے توجہ انہاں قسم دے کے پوچھیا بعد اولاد شریک مولا دی قسم دے کے پوچھیا دسو سعد کنج دے نے ادھر ویکھ او کہن لگا اگر تسی میرے کول قسم دے کے پوچھ دے جے پھر سنو حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ انصاف نہیں کر دے مال تقسیم دے وچ انصاف نہیں کر دے خود جنگاں وچ شامل سیدنا ابو حضرت سید اللہ تعالیٰ عنہ سرکار تک جدوں یہ گل پہنچی کہ ابو سعدہ نامی نے میرے بارے انہیں جا کے آئے کہ آپ انصاف نہیں کرتے مال دے اندر آپ خود جہاد میں شامل نہیں ہوتے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی بارگاہ ملتجی ہوئے اللہ دی بارگاہ التجا کر دے اے اللہ محمد دی دوڑ محمد عربی دے بوئے شریف تاکی ہوندی ہے قسم خدا دی بدلہ نہیں لیا مگر سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی بارگاہ جو التجی عرض کرتے ہیں مولا اگر ابو سعدہ جھوٹ پہ آخدا ہے اگر ابو سعدہ میرے بارے جھوٹ پہ آخدا ہے مولا یہ عمر لمبی کر دے یہ عمر لمبی کر دے مولا یہ تنگ دستی بڑھا دے انہوں تنگ دستی دے اندر مبتلا فرما دے انہوں فتنیاں دے اندر مبتلا فرما دے او شخص ابو سعدہ جدو حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے ان دے بارے فرمایا اگر مولا یہ جھوٹ پہ آخدا ہے تہمت پہ لاؤں دے یہ عمر لمبی کر دے عمر لمبی کر دے اندے دے تنگ دستی مسلط فرما دے اور جناب جی اور اس کو فتنیاں دے اندر مبتلا فرما دے ادھر ویکھ ابو سعدہ بڈھا ہو گیا اس دی اکھاں دیا پلکاں اکھاں تے ڈگ پئیاں بھویں اکھاں تے ڈگ پے بڑے پے وچ توجہ پھر کی ہویا نہایت تنگ دست ہو گیا کنگال ہو گیا گلیاں وچ منگدا پھردا سی اور بڑے پے وچ ایسا نام مراد بنیا کہ جوان کڑیاں نو لنگ دیا تپ دیا ٹچکراں پیا کردا سی ہاں جی جناب جی ہوش سے کام کرن لگ پیا تے ذلیل و خوار ہو گیا صدقے جاواں میرے ساتھ بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بد دعا دا صدقہ توجہ نہیں فرمائی تہمت لائی سیدنا ابو حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار تے آپ نے بد دعا فرمائی یا اللہ دی عمر لمبی کر دے اینو تنگ دست کر دے اگر یہ جھوٹ کہن لیا بولو تو صحیح یار این دی عمر اچھا تواڈے ساہ کیوں سک گئے نے ایویں بندے منہ بنا کے بیٹھے نے بول دے کیوں نہیں یہ صحابی مصطفیٰ دا ذکر خیر ہے مزاج اپنے ٹھیک کرو یار جویں دا موضوع ہوئے اوویں دا ذوق پیدا کریا کرو بولو دا ذوق نہ گلاں ساریاں ہی ہوندیاں سن لیکن اے ویکھو نا تسی سنو گے انشاءاللہ حالی تے پہلی گل ہے سواد آئے گا انشاءاللہ مزہ آئے گا حضرت سعد بن ابی وقاص عرض کر دے مولا اگر میرے تے بندا پیا جھوٹ ایندی عمر لمبی کر دے اینو کنگال کر دے اور فتنیاں دے اندر مبتلا کر دے جو دعا نبی دے یار منگی سی اللہ نے اویں کیتا عمر لمبی ہو گئی اتنی لمبی ہو گئی کہ آ جڑے پر بٹے نے اے لمک کے اکھا کے آ گئے تے اس عمر وچ کڑیاں نو چھیڑن لگ پیا لنگ تے ٹپ تے لونڈیاں نو توجہ نہیں فرمائی نے اکھاں مارن لگ پیا اور جناب تنگ دست ایڈا ہو گیا کہ در در دے ٹکڑیاں تے بھیکاں منگن لگ پیا ساں کر کے آندے نے اوے اللہ دے ولی نو تنگ نہیں کرنا چاہیے نہ ولی کے حال پہ تنگ کر او نہ ولی کے حال پہ تنگ کر نہ ولی کے حال کا مذاق اڑا جسے چاہے جتنا نواز دے جسے
جتنا نواز دے یہ در رسول کی بات ہے. اگلی گل سماعت فرماؤ جو جناب دا ذوق ہو. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو باہر نکلنا آپ بڑے سونے سن. آپ دا چہرہ مبارک ایڈا سونا اور بولو ذرا ذوق نال سونے جوان سن. اگر میں اللہ دے فضل نال ذرا جیندیوں کے بولو بڑے ہی سونے سن. کون اب بولتے صحیح نہیں. سیدنا سعد بن ابی وقاص آپ سرکار نے ایک عورت چھانک دی سی. جدو آپ نے باہر تشریف لے جانا عورت نے ویکھنا چوری چوری تکنا آپ سرکار منع فرماؤ دے سن لیکن وہ باز نائی صدقے جاواں تربیت مصطفیٰ تو. بولو او ویکھ دی سی نبی دا یار منع فرماؤندا سی تساں ویکھن والی نو نہ ویکھن والی نو چھانکنے معلوم ہویا اساں نبی دے یاراں دا راہ چھڈ بیٹھے. توجہ آپ نے انہوں منع فرمایا نہ ویکھ حرام کم ہے. او عورت بعد نہ آئی آپ سرکار دی زبان وچوں جملہ نکلیا کی شاہ واجوہی یا اللہ ایندا چہرہ بگاڑ دے جس دے ناز تے نخرے وکھاؤندی ہے. بولو اور رب نے اوندا چہرہ ادھروں پھیر کے پیچھے کر چھڈیا. بولتے صحیح کتی پچھلی کھتی والے پاسے منہ بگڑ گیا ہوندا. معلوم ہویا تو پاک دامن رہ رب قسم خدا دی انج تیریاں عزتاں بچا لے گا. بولتے صحیح نہ یار یہ بھی سیدنا سعد بن ابی وقاص کی شان ہے. اور تو ویکھتی سی تے آپ منع کرتے جان بھی اللہ دی بندی ہے رب تو ڈر. بولتے صحیح نہ بعد نہ آئی منع کرن تو بعد آپ نے بددعا کی یا اللہ اندا چہرہ ہی بگاڑ دے. ادھروں پھریا دے پیچھے پاسے ٹر گیا. بولتے صحیح نہ ذوق نال ادھر ویکھو لجبالا سیانے آندے نے انج کہہ لا بھی آپ دی زبان تے رب بولدا سی. بولتے صحیح. ایک دن آپ وضو فرما رہے سن سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ وضو فرما رہے سن. آپ کی اپنی بچی شریف نے بی بی پاک نے چھوٹی جی بچی سن. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ وضو فرما رہے سن. آپ کی بچی نے پانی وچ ہاتھ چا پائے. حضرت سعد بن ابی وقاص دی زبان شریف وچوں نکل گیا اللہ تیری قوت کم کر دے وے. ساری زندگی ایڈی عمر ہو گئی اس بچی پاک دا قد نہیں ودیا. بولو صحیح طرح آپ دے منہ شریف جو نکل کے اللہ تیری قوت کم کر دے وے. بولو ذرا ذوق نال. تے سعد بن ابی وقاص دے منہ شریف جو نکلے جملے سن سونے نبی جو فرمایا سی. بولتے صحیح نہ یار آپ دی اپنی بچی مبارک دا پھر قد نہیں بدیا. بولو ذرا ذوق نال. تاں کر کے بزرگ فرمانے نے صوفیاء کے بیٹھو تو دل سنبھال کے بیٹھو علماء کے بیٹھو تو زبان سنبھال کے بیٹھو. بولتے صحیح نہیں یار اساں صوفیاء دے بھی بے ادباں تے علماء دے بھی بے ادباں تاں تے سب کچھ لئی پھرنے ہیں. بولو تو صحیح. کاسے رحمت دے بھری پھر دی قوم اخلاق تو ویلی شرم تو ویلی حیا تو ویلی یہ قوم توجہ نہیں فرمائی نے. اور اگلی گل سماعت فرما سنا دیا. ایک بندہ آیا بس یہی گلاں سناونیاں نے. بولو ذرا ذوق نال. ایک بندہ سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو برا بھلا کہن لگ پیا پیڑا کہن لگ پیا آپ دے بارے نازیب الفاظ استعمال کردا ہے. اے سنیا سیدنا سعد بن ابی وقاص نے دعا کی تھی اے اللہ اے تیرے اس بندے نو ولی نو برا پیا کہندا ہے جڑا تیرا پیارا ہے جڑا تیرا محبوب ہے جڑا تیرا محب ہے. اللہ سونے نے پاک سعد بن ابی وقاص دی دعا مبارک انج قبول کیتی ہے.
مجمع حالی پھریا نہیں، یعنی کی مطلب مجمع حالی ٹوٹیا ہی نہیں۔ مجمع دے وچ مولا علی مشکل کشا نو ایک بندہ پیڑا کہن لگ پیا، نازیب الفاظ کہن لگ پیا۔ ادھر ویکھ اس مجمع وچ ایک سواری کدی، اونٹ کدیا، اس بندے نو رگ دیا، ماریا سر پر نے، بچہ پہاڑ پتھر تے سر پھٹ کے پیش پاشا پاش ہو گیا سی۔ اوتھے ہی بردار ہویا، معلوم ہویا شالی مشکل کشا نو بھونکن والا۔ بولتے صحیح نہیں یار دوگلا، اے بھی میرے ساتھ بن ابی وقاص دی دعا بولو اے بد دعا بے ایمانہ دے حق وچ بولو ذرا دوگلا۔ اگے سمجھی سوچتا اگے سنی اے ذوق تہاڈا اللہ، اے گل سنو گے تے تانوں ایں سمجھ لو بھی چس آ جائے گی۔ استاد رمضان صاحب ایک دن سنائی سی، آپ پڑھ رہے سن سعد بن ابی وقاص سرکار دی زندگی مبارک دے حالات، اج اردو ترجمہ بھی لب گیا، بولو ذرا ذوق نال میرے سامنے سناواں۔ حضرت سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار فارس دے نال، فارسیاں دے نال، فارس دے نال جنگ ہو رہی سی، مسلمانہ دی جنگ ہو رہی سی، فارس ملک فارس صحیح کر یار بہت ہی بازا میں بنا سادہ لکھا بولو ذرا دوستو، ملک فارس دے نال جنگ ہو رہی سی۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم دے یار سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار لشکر نو لے کے دریا دجلہ، دریائے دجلہ، او دجلہ دریا اس نو عبور کرنا چاہتے سی۔ توجہ تے جیڑیاں دریا تے کشتیاں سان اونا تے قبضہ کافران دا ہو گیا، ساریاں کشتیاں اونا قبضے وچ لے لیاں۔ توجہ دشمن دے قبضے وچ کشتیاں آئیاں، ادھروں دریا دے اندر تغیانی آ گئی، دریا ٹھاٹھا مار دا چڑھ گیا ہے۔ توجہ اس حد تک چڑھ گیا سیاہ جھگ، توجہ ہے نا دریا دے جھگ آ جاندی ایک سفید تے کالی، یعنی آپ فرماؤں نے کالی جھگ اس دریا نو اپنی لپیٹ وچ لے لیا، یعنی چادر بن گئی۔ توجہ ہے تے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماؤں نے دریا لنگنا ہے، دریا دجلہ دریا بول تو صحیح نا یار، دجلہ دریا لنگنا ہے، کشتیاں انہاں دے کول نے۔ ان سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یار حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اے مدنی دے صحابہ چلو دریا وچ گھوڑے دوڑاؤ، پا دیو دریا دے اندر گھوڑے۔ توجہ نہیں فرمائی نے، اسباب جتھے ختم ہو جاندے نے اتھوں مصطفیٰ لاجپال دے یاراں دے کام شروع ہوندے نے، بولتے صحیح نہیں یار۔ نبی دے یار نے دسے کہ اساں او محمد عربی دے امتیاں جڑے رسول اللہ دے دین دی اشاعت واسطے ہر او قدم اٹھا سکنے ہیں۔ توجہ نہیں فرمائی جڑے کافرانو دندان شکن جواب دین۔ ادھر ویکھو دوستو آپ سرکار نے فرمایا چلو گھوڑے دڑاؤ، پا دیو دریا دے اندر تے پڑھ دے جاؤ کی سناواں دعا، بولو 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 جیندیاں کچھ بولو سبحان اللہ۔ آپ فرماؤں نے دعا منگو، نستعین باللہ ونتوکل علیہ حسبنا اللہ ونعم الوکیل ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ آگے نامدار صلی اللہ علیہ وسلم دے یار اے دعاواں پڑھی جا رہے ہیں، دریا اتے نبی دے یار ٹر دے جا رہے ہیں تے خرما خرما تھوڑ کے نہیں
ٹہل ٹہل کے ذوق نال ٹہل ٹہل کے پانی اتے مدنی لاجپال صلی اللہ علیہ وسلم دے یار سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی میت دے اندر آپ سرکار دے نال دریا اتے چل رہے نے جدو فارسیاں ویکھیا کافراں ویکھیا آقا نامدار دے یار دریا تے ٹرے آ رہے نے سارے بھج پے دوڑ گئے کہن لگے اے انسان نہیں لگ دے سانو کوئی جن لگ دے نے او انسان نہیں لگ دے انسان نہیں لگ دے انسان نہیں لگ دے او پانی تے ٹرنا انساناں دا کم نہیں معلوم ہویا عقل دے ترازو تے ولیاں نو تولنا اے کافراں دی سنت ہے او چلیا قسم خدا دی کر کے آنا وا اج نا مراد تاں کر کے وہابی نا مراد ہوئی کہندا ویکھو جی انسان ہو کے کوئی انج کم کر سکدا ہے انسان ہو کے اللہ دے کول ستے آسمان تے عرش مولا ٹپ سکدا ہے انسان ہو کے ویکھو جی تسی کنج گل پہ کر دے جے اے پانی تے ٹرنا اے ہواواں چڑنا اے انسان دا کم نہیں پر انہاں چگلاں نو پتہ نہیں او جنہاں نو رب اپنا بنا لیندا اے جڑے نگاہ مصطفیٰ وچ آ جاندے نے انہاں نو ہوا وچ اڑنا کی آکھدا اے او جھلیا قسم خدا دی اونا آپ کی اڑنا ہوندا ہے جدو دادا حضور دے سامنے او راجہ جوگی آیا سی ہوا وچ اڑدا ہے آپ دے مرید کچے پہ گئے سی ادھر وے میرے دادا حضور فرمایا او فقیر دی جُتیے کفر ہواواں وچ تو تھلے پئی کفر ہواواں وچ تو تھلے پئی ہے جُتی اُڈی ہے نہ گیس نہ پیٹرول نہ انجن نہ سی این جی اللہ نے دسیا ہے او ولی تے ولیاں دے دھردیاں جُتیاں بھی ہواواں وچ اُڈ سکدیاں نے اُڈ کے اس کافر دی ٹنڈ کٹ کے قدمی سجیا ہے کافر بھی سمجھیا ہے اوے ہوا وچ اُڈنا کم نہیں اے فقیر دا کم ہے جُتی جو اُڈ کے پیراں میں سٹی بیٹھی ہے دین انہاں دا اللہ ہے قسم خدا دیو راجہ جوگی وہابیوں سننی ہویا بولو اے بلکہ مینوں کہن دے وہابی نام مرادو جوگی تو بھی اگے نے یہ آندھنے جو ہوئی نہیں سکدا او کافر ہواواں وچ اُڈے فقیر دی جُتی اُڈ کے ٹنڈ کٹ کے پیراں وچ سٹے معلوم ہویا او تے کافر بھی اُڈ سکدے نے اپنی عقل دے ترازو تے تولنا اے نبی دے غلاماں دی سنت نہیں اے کافر ہی آکھدے سن اے کیویں ہو سکدا ہے مردے زندے کرنا تے رب دا کم ہے حضرت شمعون او دو یار او جڑے آئے سن سیدنا حبیب نجار رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی حمایت دے اندر ہی سیدنا شمعون علیہ السلام دی حمایت دے اندر آئے سن او نہ آکھیا لیاؤ مردے اسا زندہ کران گے لیاؤ مادرزاد اندے اسا اکھاں دیواں گے لیاؤ کھوڑی والے پھوکا ماراں گے شفا لب جانی قسم خدا دی کر کے آنا وا او ناممکن انہاں دے دل دماغ وچ گلاں سن پر حضرت عیسیٰ علیہ السلام دے پیارے انج کر وکھایا سی پر رب عمل دے دے رب عقل دے دے رب شعور دے دے رب علم دے دے قسم خدا دی اے کوئی گل مشکل نہیں اور رب فرماؤں دے جیڑا میرا بن جاندہ ہے میں اکھاں بن جانا زبان بن جانا کن بن جانا ہاتھ بن جانا جنہیں کلندر اقبال فرماؤں دے نے ہاتھ ہے اللہ کا بولو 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 ہاتھ ہے اللہ کا بندہ مومن کا ہاتھ ہے اللہ ارے بندہ مومن کا غالب و کارافری کار کشا کار سار توجہ ہے جو دوستو انہاں کہ انسان نہیں لگ دے یہ تو کچھ جن نے پانی تو ٹورے ہوندے تو بھی ٹہل کے بولو ذرا ذوق نال خرما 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 سمجھ دے پورے ذوق نال
قدم رکھ کے ہاں جی دوڑے نہیں سمجھدے سن جن نے پیر ٹکا دیتا ہے وہ انج لے بھی جائے گا بول تو صحیح رہی یار شک چ نہیں سن اپنے رب نال شک وچ اپنے دین چ شک نال نہیں سن آئے او جدو دین چ بندہ پٹ جاوے ایمان کامل ہو جاوے جو کہنا وا پیا جو سننا وا پیا اللہ رسول تو انج ہونا ہے تے جویں اللہ رسول فرمایا ہے انج کراں گے تے انج ہی ہوے گا بول تے صحیح نہ پھر تسی ویکھیا ہے او سساں وانگو جنوں حضرت خواجہ زید بن بصری توجہ ہے جی عبد الواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ ممبر لگا دوستو انج آپ تقریر کر رہے ہیں حوران دا ذکر خیر ہویا او اللہ دے بندیو رب دے راہ وچ جانا دیو رب حوران دے وے گا ایویں بیان ہو رہا سی جنت دے نظارے جنت دیاں حوراں جنت دے محلات جنت دے نہراں جنت دے پھل تے باغات دا ذکر خیر ہو رہا سی تے اماں جی ضعیف جنہ دا نام ام ابراہیم مجمع چ چھال مار کے آ گئیاں کہن لگی عبد الواحد جیڑی حور دا تو پہ ذکر کرنا ہے میں چاہنیاں میرے پتر دا اسے نالی نکاح ہو جائے ہو سکتا ہے بولو کیا ہو سکتا ہے اماں پاک دا اکو ایک بیٹا سی حضرت ابراہیم بولو حضرت عبد الواحد فرمان لگے اماں اللہ دا وعدہ سچا ہے اس دے رسول دا وعدہ سچا ہے تے جمعے منگن نہیں ایویں ہو جانا اماں گھر ٹر گئی ادھر ویکھیا جو یقین دسنا پیا یقین جب تک یقین کامل نہ ہوے قسم خدا دی کر کے نہ کدی رب دی رحمت دے خزانے نہیں ہاتھ آوندے ادھر ویکھو دوستو تاں تے بے یقینی دا شکار ہاں بے یقینی دا شکار ہاں تے تاں تے دین نو سمجھنے دور تک بھی امید نہیں کافر نو سمجھی بیٹھے ہمیشہ انہیں رہنا ہے بولتے صحیح حالانکہ رب قسم خدا دی چاہے انج چٹ نہ لگے صبح اٹھے تے عرشہ ویل ہوئی بھی ہوئے انج ہویا نہیں اللہ دے عذاب آئے ستے نے لوگ ذوق شوق نال ستے نے شاشیاں شراباں ستے نے رام کر رہے نے عذاب ہے صبح شے ہی گونی لبی بولو تو صحیح ذرا ذوق نال ہاں جی خیر توجہ دوستو گل توجہ دھیان نال سماعت آخری لمحات نے ذرا کھڑ کے دڑکنا بولو سبحان اللہ اماں گھر تشریف لے گئی ہیں شاہ جی کرو جو مال سی لے کے آ گئی ہیں کہنے لگی ہے عبد الواحد میری نو دا حق میں رہی او بولو نہ پتر نے بیوی ویکھی ہے نہ ماں نے نو ویکھی غیب تے اللہ دے بھروسے تے اللہ دے کامل ولی فقیر دی زبان تے یقین ہی ہے نا اعتماد ہی ہے نا پیسے لے کے آ گئی ہیں فرمایا میرے پتر دا حق مار جے میری نو نو دے دیا جے اگوں عبد الواحد سرکار کی کیتا او مال ویچیا گھوڑا لیا تلوار لئی جنگی ساز و سامان نال اس دے اکو ایک پتر نو ہاں جی ملوث فرمایا مبلوس فرمایا ملبوس فرمایا انہاں اپنے زیب تن سارا جنگی ساز و سامان لے کے ٹور پینے رب دے راہ میں جہاد کرنے لاڑا پہ جاندہ بولتے صحیح نہ یار اوتھے جا کے ہو گئے شہید تے حضرت عبد الواحد اپنے صحابہ یارانو فرماؤن لگے بھی یار ماں دا ایک پتر سی اچانک خبر نہ دیا جے ماں ہے کدھر دکھ تے غم چ پریشان نہ ہو جائے توجہ جدو او مسلمانہ دی فوج فتوحات کر کے واپس ہل پلٹی تے بی بی پاک دوڑ دی نا مبارکباد دین واسطے مجاہدین نو تے آ کے آندی نے عبد الواحد سنا خوشی دی خبر ہے یا غمی دی خبر ہے توجہ نہیں فرمائی حضرت عبد الواحد کہنے لگے اماں خوشی دی خبر کیڑی غمی دی خبر کیڑی تو اڈی کی مراد ہے آپ فرماؤندیاں نے اے عبد الواحد اگر تو آکھیں گا نا تیرا پتر واپس غازی بن کے لوٹے آئے میں غم کرانگی میرے رب نے میری قربانی قبول نہیں فرمائی میرے لاڑے نو قبول نہیں فرمایا بولتے صحیح نہ تے جے عبد الواحد تو آکھیں گا نا تیرا پتر رب دے راہ میں لڑدا شہید ہو گیا ہے تے میں خوشیاں کرانگی مٹھائیاں ونڈانگی آپ فرماؤں دے اماں پھر خوش ہو جا اللہ سونے نے تیرے لاڑے نے قبول فرما لے اماں سنیا تے منہ جو بے ساختہ بخن یا ابراہیم واہ واہ ابراہیم خوش کر چھڑے رات ستی
خواب دے اندر اپنے بیٹے نو اسے جنت جندہ ذکر خیر ہو رہا سی اسے جنت دا لاڑا بن کے ویکھی ہاں جی اپنے ویکھیا نظارہ فرمایا صبح ہوئی تے کہن لگی عبدالواحدہ میرے رب دا وعدہ بھی سچا ہے رسول اللہ دا وعدہ بھی سچا ہے تے اللہ دا قرآن بھی سچا ہے اس درجے دا یقین جب بندہ مومن نو مل جاوے سمجھی قسم خدا دی دنیا میں جنت نو ویکھدا ہے بولو ذرا دو ادھر دیکھو سونیو جدوں نہ ویکھیا بھی یہ تے پانی تے ٹرے اوندے نے انہاں کہ انسان نہیں لگدے تے کوئی جن نے بھج پے جتیاں چھڈ کے توجہ نہیں فرمائی انہاں ایرانیاں تے فارسیاں دا بڑا مال مدنی دے یاراں نو حاصل ہویا تے جدوں آپ کنارے تے پہنچ گئے مال سارا کٹھا کیتا نبی دے یاراں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دے نے او دسو دریا ٹپ دیا ہویا دریا عبور کر دیا ہویا او کسے دی کوئی چیز تے گم نہیں ہوئی کسے دا نقصان تے نہیں ہویا ایک آقا نامدار دا یار لشکری عرض کردہ سوڑیا میرا پیالہ گھوڑے دے نال بجیا ہویا سی دریا دے تھپیڑے بج بج کے رسی ٹوٹ گئی ہے میرا پیالہ ڈگ پیا ہے میرا پیالہ گم ہویا ہے حضرت سعد بن ابی وقاص فرماؤندے نے او دریا وہاں نبی دے یاراں دی چیز واپس کر دے قسم خدا دی کر کے نا دریا دی چھل آئی ہے پیالہ باہر کنارے تے لگیا بولو دوستو اللہ اکبر و کبیرہ جیندیاں کہ بولو او پیالہ بھی باہر آ گیا مروان ظالم بندہ ہویا سی جیندیاں کہ بولو او کچھ گلاں باتاں کر رہا سی تے کہن لگا اے دنیا دا جتنا مال ہے اے میرا اپنا ہے حضرت سعد بن ابی وقاص سن کے تے جلال وچ آ گئے آپ نے فرمایا چکا ہاتھ بول تو صحیح نہ یار دا جنواد نے ملہ دی دوڑ مسیح تک بولو اے اللہ دے بندے دی دوڑ اپنے رب تک ہی تھی بولو حضرت ذوق نہ تے جنہ دا رب بن جاوے پیچھے کچھ ہے رہتی نہیں یہ جہان ایم این اے ایم پی یہ دنیا دارانا یاریاں دے تعلق داریاں جوڑ دا بھی کام آون گے بول دے صحیح نا اللہ دا ولی انہاں نو نوک تے نہیں لکھدا وجہ کی او دنیا دارانو اللہ دا فقیر نوک تے نہیں لکھدا وجہ کی سمجھی اٹھ بولیا چلو تھے چلیے جتے سارے اننے نہ کوئی ساڑھی ذات پچھاڑے دے نہ کوئی سانو انہا مقصد کی ہوندہ ہے وہ دنیا تو کنارہ کش ہوندہ ہے دنیا داران تو کنارہ کش ہوندہ ہے کیوں ہوندہ ہے انہوں پتہ ہے انہا ساریان دے دل اور انہا ساریان دیا طاقتاں اور انہا ساریان دے جو لوگاں فوائد حاصل ہوندے نے انہا ساریان دا مالک بولتے صحیح نا تو جدو او میرا ہو گیا ایک ہی چیزاں نے بولتے صحیح نا یار وہ پھر ایک نالی تعلق جوڑ دے جدو ایک نال جوڑ دے پھر قسم خدا دی کر کیا نا میرے استاد محترم ہاں جی مفتی محمد فضل احمد چشتی لاجپال موٹرویا خان کا ڈوگران ضلع حفظ آباد آپ واپس آ رہے سن سنا دیں گل خان کا ڈوگران تقریر کر کے ضلع حفظ آباد تقریر کر کے واپس آ رہے سن نما نما موٹر وے بنیا سی اوتھے مووی پوائنٹ دے اندر استادہ دی گڈی روکی گئی کہنے لگے مولوی جی تصویر بناونی ہے آپ نے ٹھڈا ماریا کیمرہ تھلے ڈگ پیا ٹوٹ گیا انہاں پھڑیا تے قید کر لیا سی بولو اے استادانو انہاں جناب جی گڈی دے اندر بٹھایا کیمرہ جو ٹوٹ گیا کہنے لگے تانوں سزا دیواں گے تہاڈا پرچہ ہونا ہے جیل ہو جاوے گی آپ سرکار تھانے آ گئے چوکی آ گئے توجہ آپ سرکار تے پرچہ کٹیا گیا حضرت مفتی محمد فضل احمد چشتی اللہ دی بارگاہ چ ملتجی ہوئے مولا میں تیرے اس لانتی اے جڑا نظام ہے سونا میں تیرا بندہ اس لانتی نظام دے تھانے دے خلاف کچہری دے خلاف پرچیاں دے خلاف مولا میں نہ دے ترلے نہیں کرنے آپ دی زبان شریف سے جگ جاندہ پوری ٹیوٹا گڈی نال سی قسم خدا دی آپ نے عرض کیتی ہے مولا میں نہ دے ترلے نہیں کرنے ٹھاٹ نال دین بیان کرنا ماں تے ٹھاٹ نال یہ تھو جانا ہے
قسم خدا دی رات دے 3 بجے نے، رات دے 3 بجے نے، اس دے علاقے دا سوچو نیند نہیں آئی، سکون نہیں آیا، ادھی رات جیل وچ آیا، تھانے وچ آیا، جیل وچ آیا، تھانے وچ آیا دا بابا جا تیری مہربانی، پتہ نہیں سانو کی کر چھڈیا آئی، سانو بستر تے نیندر ہی نہیں آئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، حضور قبلہ خواجہ محمد شفیع لجپال، مفتی المعظم حضور قبلہ مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ ایک گل نہیں ہزاراں گلاں تینوں سنا سکنا، ایک گل نہیں قسم خدا دی کر کے آنا ہزاراں گلاں۔ اب بولو حضرت اے فیض اللہ دے پیاریاں دا، اے فیض رب دے فقیراں دا، فرمایا یا اللہ میں انہاں دی منتاں منتاں کو نہیں کرنی ہے، دین میں ڈٹے نہ چوٹ میں بیان کرا تے جدی کدی قابو آ جاتا یہی کرا، فرمایا نہیں میں تو نہیں ہونا سونیا، نہ کو پرچہ پھوکنا تے نہ کو جیل نہ ہون تے نہ کو وکیل نہ کو جج، ایویں جانا ہے بول تے صحیح قسم خدا دی کر کے آنا یعنی میں تانوں لکھاں بندے سی تے گواہ پیش کر سکنا اس ویلے دے درویش توجہ نہیں فرمائی نے، ادھی رات 2:30 بجے دا وقت تے انہاں کہ بابا تیری مہربانی تیرا پرچہ بھی منسوخ تے ہر شے جا ساڈی جان چھڈ، توجہ نہیں فرمائی نے، پتہ نہیں تانوں کی کر چھڈے، نیند پیندی نہیں پئی، پتہ نہیں کی کچھ نظر آون لگ پیا، بولو تے صحیح ہو۔ عرض پہ کردا سا آپ نے فرمایا چکا ہاتھ، مروان نے فرمایا چکا ہاتھ، بولو اے با اینی کیتا تے خدا دا نا جے ہاتھ نہ چکیا جے تواڈے ہاتھ چکیچے رب خالی موڑ دئی، نہیں اے میرا مال نہیں سب کچھ اللہ دا ہی ہے، بولو ذرا ذوق نال، اے میرا مال نہیں سب کچھ اللہ دا ہی ہے۔ اے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اے اوہی نے جنہاں نو حضرت عبداللہ آپ نے حضرت عبداللہ ابن جاش نو فرمایا سی جنگ احد دے موقع تے جنگ لڑن تو پہلا جیڑی بھی رب کو دعا مانگی مدنی فرمایا رب قبول فرماندا ہے، دعا کی تھی آپ نے دعا کی تھی یا اللہ میں اس جنگ وچ کافراں نال لڑاں، بڑے بڑے کافراں دے گاٹے لاواں، پوپاں دے گاٹے لاواں، تلواراں کھو کے انہاں نوں وڈاں، نیزے کھو کے انہاں نوں ماراں، برسیاں کھو لواں، ہاں جی زرا کھو لواں تے یا اللہ میری اس دعا نوں قبول فرما۔ حضرت عبداللہ ابن جاش فرماندے نے آمین۔ پھر حضرت عبداللہ ابن جاش نے دعا فرمائی، یعنی دعا یاراں دی دعا انج قبول ہوئی جویں دعا فرمائی سی رب نے اوویں قبول فرما لیا۔ الغرض دوستو ساری گل دا لب لباب اور خلاصہ یہ ہے جڑا مدنی دا بن جاندا ہے، جڑا اللہ رسول دا بن جاندا ہے، انہوں کسے شے دی کمی رہندی، کسے شے دا قرآن پڑھے الا ان اولیاء اللہ، فرمایا خبردار میرے بیلی، او خبردار بیلیاں نو نہیں تینوں مینوں تے بھابیاں نو کیتا جا رہا، بولو او دشمناں نو کیتا جا رہا، الا ان اولیاء خبردار جڑے میرے بیلی نے نہ انہاں نو کسے شے دا غم ہے نہ کسے مخلوق دا خوف ہے، بولو ذرا ذوق نال، نہ انہاں نو غم ہے نہ انہاں نو کسے شے دا خوف ہے۔ خوف کیویں ہوے جڑے ایک دا خوف لا لین، رب سونا بندیاں دے خوف جڑا ایک دا خوف رکھ لیندا ہے رب بندیاں دا ڈر اون دے دل وچوں کڈ دیندا ہے، تے جڑا اون دا خوف کڈ پوے پھر بیلیو بندے دا خوف ہو جاندا، فون کرن لاکھ روپیہ آ جانا چاہیے ورنہ ویکھ لے میں 25 سال کٹ کے آیا بیٹھا ہی بولتے صحیح، وہ پھر لتاں گنتیاں کردیاں نے پاویں 50 بال ہون، بولتے صحیح بھی اس کنجر کتا جا بندہ جنا دیتے تے اے لے لیا، بولتے صحیح نا، تے جڑا رب نال لا لیندا نا قسم خدا دی کر کے آنا وہ بڑے بڑے فرعوناں دے سامنے حسین وانگو کھلو جاندا، بولو اے وہ آندا تو میرا نقصان دا مالک نہیں، میرے نقصان دا مالک اللہ ہے، اس دا رسول ہے، اب بولو اے گل جدو سمجھ آ جاوے دوستو انسان مستغنی ہو جاتا ہے، ہر شے تو بے پرواہ ہو جاتا ہے، لا پرواہ ہو جاتا ہے، جدو ایک بے پرواہ دی پرواہ کرن لگ پیندا ہے، بولو تو صحیح نہیں آ تے جڑا اس بے پرواہ دی پرواہ لا دے وے او پھر دوستو ہر گلی دے گنڈے دا شکار بن جاندا ہے، ہر دنیا دار دا لقمہ بن جاندا ہے۔ دعا کرو اللہ جل شانہ
سانو سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ جیسی غلامی عطا فرمائے آمین اور ایک دے بوے دے بے کے ایک دے سانو مرنے دی توفیق عطا فرمائے آخری کلام تقریر دا اختتام جے تواڈا ذوق ہوئے سبحان اللہ سبحان اللہ سنا دیا ساڈا پیر باہو فرماؤندا ہے جو دم غافل یا رسول دم غافلی جو دم غافلی یا رسول ساتھ مرشد سبق پڑھایا سنیا سخنی گیا کھل رکھیا سچت مولا لایا کمایا مرمر تھی جنگے اسفری یہ باہو او باہو او مرمر تھی جنگے اسفر کے باہو یارا مطلب نو پایا ملک صاحب دی اس محبت میں اپنی بارگاہ قبول فرما کے اللہ تعالی جان مال اولاد اور رزق دے اندر برکتاں عطا فرمائے رحمت فرمائے اور انہاں دے بھائی ناصر صاحب اللہ جل شان انہاں دے کبیرہ صغیرہ گناہاں نوں معاف فرما کے اگلا جان سونا فرمائے اللہ تعالی سب مسلماناں نوں موت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے اے موضوع شریف برکت واسطے ذکر خیر کیتا ہے مدنی دے یار دا اللہ تعالی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دی بارگاہ جنا چیز پلید دا اے نظرانہ قبول فرمائے اللہ اکبر اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا ہے اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ اللہ تعالی دردہ بھی غلام تے کردہ بھی غلام بناوے آکھو آمین بلکہ میں ایک تو گل چ تھوڑی جی اضافہ کر دینا ادھر دیکھو سوڑے نہ ایتھے کردہ کمال ہے نہ ایتھے دردہ کمال ہے ذہن چ رکھ لیں نہ کردیاں دا کمال ہے نہ دردیاں دا کمال ہے کمال مصطفیٰ لاجپال دی غلامی وچ پاویں کردہ کر لوے پاویں دردہ کر لوے جے کردہ دا غلامی مصطفیٰ قبول نہ کرے تے ابو جہل تے ابو لہب تے جے دردہ محمد عربی دا غلام بن جائے تے بلال حبشی سلیمان فارسی بھی اہل بن جاندے نے بولتے صحیح سارا کمال مصطفیٰ دی غلامی وچ ہاں جی میرا دل کرتا ہے شیر نات دیکھ دو تو سنا دیا اجازت ہوگی دے ذرا جیندیوں کو بولو سبحان اللہ یا نبی نسخہ تسخیر کو میں جان گیا یا نبی نسخہ تسخیر
کو میں جان گیا اسے سب مان گئے آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا یا نبی اور ہلکے بڑھ رہے یا نبی نسخہ تسخیر کو میں جان گیا اسے سب مان گئے آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا اور ڈوبتے ڈوبتے جب ان کی طرف دھیان گیا ڈوبتے ڈوبتے جب ان کی طرف دھیان گیا لے کے ساحل کی طرف خود مجھے طوفان گیا اسے سب مان گئے آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا اور ہر بلندی مجھے پستی کی طرح آئی نظر ہر بلندی مجھے پستی کی طرح آئی نظر جب میرا گنبد خضرا کی طرف دھیان گیا اسے سب مان گئے آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا یا نبی اور نسخہ تسخیر کو میں جان گیا اسے سب مان گئے آپ کو جو مان گیا اور غیب کا جاننے والا ان جب میں نے کہا اور لفظات کرو گے دوستان غیب کا جاننے والا ان جب میں نے کہا غیب کا جاننے والا ان جب میں نے کہا بات ایمان کی تھی کفر برا مان گیا بات ایمان کی تھی کفر برا مان گیا اسے سب مان گیا اسے سب مان گئے آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا یا نبی او نسخہ تسخیر کو میں جان گیا اسے سب مان گئے اسے سب مان گئے آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا آپ کو جو مان گیا اپنے بات قبول فرما مصطفیٰ جان